سید الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، من یرد اللہ بہ خیرا یفقہہ فی الدین۔ اللہ رب العزت جس نال بھلائی دا اچھائی دا ارادہ فرما لین۔ اکثر اس دنیا چ رہندیاں ہویاں ساڈی یہ تنگ نظری ہے کہ جس نو دنیا چ وقتی طور تے عزت مل جائے، وقتی طور تے اس نو مال مل جائے، وقتی طور تے اس نو طاقت مل جائے، وہ سمجھدا کہ میرے اللہ نے میرے نال بہتری تے بلائی دا ارادہ فرمایا۔ بسا اوقات اللہ رب العزت ظالمہ دی ڈوری نو ٹھلا کر دیندا ہے، اور ظالم سمجھدا ہے کہ میرے تے رب دی رحمت ہے، اور ظالم دی اقتدا کرنے والے، پیروی کرنے والے، وہ بھی اپنے آپ کو سمجھتے ہیں رب دی ساڈے تے رحمت کہ دنیا دا منفع، دنیا دا فائدہ حاصل ہو رہا ہے۔ لیکن اللہ کریم دے پیارے کریم محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس نال اللہ پاک بھلائی دا، خیر و عافیت دا، اچھائی دا اللہ رب العزت ارادہ فرما لین، یفقہ فی الدین، انہوں دین دی سمجھ عطا کر دیندے نے۔ اگر دین نہیں تو کچھ بھی نہیں۔ دین ایمان پھر غریبی بھی مبارک، مسکینی بھی مبارک، کمزوری بھی مبارک۔ اور اگر دین نہیں، اسلام نہیں، پھر ایسی دولت بھی مبارک نہیں، ایسی قوت و طاقت بھی مبارک نہیں۔ اے چند دن دی گھڑیاں، قارون دا چند وقت لی خزانے دا مل جانا، نمرود دا وقتی طور تے بادشاہ دا مل جانا، اے بھلائی اور بہتری نہیں بلکہ مستقبل لی بدبختی دی زندگی، ناکامی دی زندگی۔ کاش کہ اللہ رب العزت دین دی اے سمجھ عطا کر دے۔ آمین ثم آمین۔